بات ہے اور بات یہ ہے کہ میں نے قرآن پاک کی جو آیت تلاوت کی اجازتم سقایت الحاج و امارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الاخر وجاہد فی سبیل اللہ. سبحان اللہ. میرے حبیب انہاں کی سمجھ لیا کہ اسی حاجیاں نو پانی پلاواں گے سبحان اللہ. تے مکے دی سونی سونی عمارت بناواں گے وجاہد فی سبیل اللہ تے انہاں دے مقابلے اگے لگ جاواں گے یا انہاں دا مقابلہ کرن گے جنہاں تواڈے نال رل کے بدر گئے تواڈے نال رل کے احد گئے تواڈے نال رل کے خندق گئے تواڈے نال ہجرت کیتی اللہ دی راہ وچ لا یستوون عند اللہ میرے حبیب کے برابر نہیں. واللہ لا یہدی القوم الظالمین اللہ ظالم قوم کو ہدایت نہیں دیتا. الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم. گل اتھے آ کے مکی اے جڑے تواڈے نال لوگ ہیں اے جنہاں تواڈے نال ہجرت کیتی اے جڑے تواڈے نال چل کے بدر احد خندق مریسی مستلق گئے تبوک گئے ہاں جی وجاہد فی سبیل اللہ باموالہم وانفسہم انہاں اللہ دی راہ جہاد کیتا اپنی جاناں نال تے اپنے مالاں نال اعظم درجۃ عند اللہ. سبحان اللہ. میرے حبیب انہاں دا بڑا مقام ہے میرے ہاں بڑا مرتبہ میرے ہاں کیا بات اے ہے باولائک هم الفائزون. میرے حبیب اے بڑے مرتبہ ہیں اللہ دے ہاں انہاں دا بڑے مرتبہ بڑا بلند و اعلیٰ مقام ہے. کی چوان دی ہن جناب گل اس طرح میں کہ دو گلاں گل میں ڈاڈی جگہ تو شروع کرن لگا میں نے دسو بھائی ریاست دا حکمران ظالم ہوئے تے امام علی مقام احرام لا کے کربلا چلے جانا اے حج دے دن آ رہے ہیں اور امام علی مقام 6 نو 7 نو یا 8 نو غالباً انہاں جو ایک دن لازمی ہے 12 10 یکم ذی الحجہ تو بعد امام علی مقام احرام لا کے کربلا جا رہے سن تے حاجی حج کرن واسطے آ رہے سن. کیوں جا رہے سن جی؟ ریاست دے اتے ظالم حکمران آ گیا اور دین دا باغی آ گیا اس واسطے جا رہے سن. حسین احرام لا کے کربلا جا رہے سی جے امام علی مقام اج ہوندے تے امام علی مقام نے حج کرن جانا سی یا فلسطین جانا سی؟ اقبال کہتا رگوں میں وہ لہو باقی نہیں ہے وہ دل و آرزو باقی نہیں ہے نماز و روزہ و قربانی و حج سب باقی ہے تو باقی نہیں ہے. بات کہتا نماز بھی پڑھی جا رہی روزے بھی رکھے جا رہے ہیں قربانی بھی کی جا رہی حج بھی کی جا رہا لیکن اقبال کہتا کوئی طواف کرنے والا حسین دا خادم کوئی نہیں. اے ہے گل اتنی مختصر جا اسلام دا تعارف ہے کوئی لمبا چوڑا تعارف نہیں. اسلام صدق خلیل بھی عیش صبر حسین بھی عیش مارکہ وجود میں بدر و حنین بھی ہے. اسلام دا تعارف اتنا 250 تو 300 سال ہو گئے معذرت خواہانہ دین سنا کے لوگوں نے 10 کے آج اسلام میں اتنے لیا کھڑا کیتا کہ 57 اسلامی ممالک ہون اور انہوں نے سربراہ بھی مسلمان کہلوان دے ہون اور ایتھے جناب اتنا غزہ ہوئے تے اتنا اسرائیل ہوئے تے انہاں کو قابو نہ آ رہے ہوئے اور کوئی اٹھ کے گل کرنے واسطے تیار نہ ہوئے ہون تو جناب جھنڈا لہرانا بھی جرم بن جائے. وضع میں ہو تم نصارہ اور تمدن میں ہنود یہ وہ مسلم ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود. اتنی بات ہے اور اے سارا ماحول ہوئے اتو لے کے تھلے تک تے کوئی کتا اٹھ کے صحابہ نو گل کرے کوئی کتا اٹھ کے صحابہ نو گل کر دے بے جنہ اپنے مال ناوی جان ناوی بچے ناوی اولادہ ناوی وطن دے کے بھی حضور دے نال ہر میدان جا کے خدمت کی تھی اسلام دی. اس واسطے آسان طریقہ نا کہ جنہ اسلام نو لے کے اتھو چلے کتھوں چلے بلا او کعبے وچوں مکے وچوں اسلام نو لے کے چلے او
حضرت عمار بن یاسر او جناب مار کھاندے ہویا او حضرت بلال کٹ کھاندے ہویا اسلام نو لے کے چلے تے جا کے فلسطین فتح کروا دیتا، جا کے کیسر و کسرا دیاں دولتاں مٹا کے رکھ دیتیاں۔ اج اسلام نے باغی ایتھے بیٹھ کے انہاں نو بھونکن، اے ہے اسلام دے خلاف سازش کہ تسی او کردار تے اپنا نہیں سکے، تسی انہاں دے بارے گلاں کردے ہو، انہاں دے بارے بکواس کردے ہو۔ اے ہے اسلام دے خلاف سازش کہ جنہاں اسلام نو اوتھے لے کے گیا، کون لے کے گیا؟ کون لے کے گیا اسلام نو؟ صحابہ لے کے گیا۔ کون لے کے گیا جی؟ حضور دے غلام لے کے گیا۔ لے کے گیا کہ نہیں لے کے گیا؟ اور کیویں لے کے گیا؟ حضرت مصعب بن عمیر اسلام لیان تو پہلے 400 درہم دا سوٹ پان اور جناب وہ خوشبو لان کہ جتھوں گلی جو گزر جان لوگ گھنٹوں بعد بھی پہچان لین کہ تو مصعب بن عمیر گزریا تے غزوہ بدر جا رہے ہیں، امام الانبیاء تشریف لے کے جا رہے ہیں اپنے صحابہ نال غزوہ احد کی طرف، اور حضور دی نظر پہ گئی مصعب بن عمیر کی طرف۔ حضرت مصعب بن عمیر نے صرف ایک تہ بند بندے ہویا، ایک تہ بند۔ اے ہے اسلام دے گلاں کرنیاں، کوئی اسلام دے گل کر سکتا تا مصعب بن عمیر کرتا ہے جی۔ مصعب بن جنوں منہ دھون دا بھی پتہ نہیں، وہ صحابہ دے بارے گلاں کرن گے، وہ اہل بیت دے بارے گلاں کرن گے، جنوں گل کرن دا بھی پتہ نہیں، جو کوئی گل کرتا تا مصعب بن عمیر کرتے۔ حضرت مصعب بن عمیر نے صرف تہمت بندیا، امام الانبیاء دی جدوں نظر پئی تے اس مبارک چشمان چوں آنسو بہ پے، فرمایا او مصعب بن عمیر جڑا اسلام لیان تو پہلے بڑے قیمتی لباس پہندا سی، بڑی خوشبو لاندا سی، اج اللہ اور اس دے رسول دی محبت اس نو ایتھے لے آئی۔ پھر گل ایتھے تک رکی نہیں، یار مینوں اے دس مصعب بن عمیر تک تہمت بن کے بھی عہد تے حضور نہ چل پین تے اسی اج سارا کچھ ہوندے فلسطین والے واسطے گل بھی نہ کر سکیے، گل بھی نہ کر سکیے، اور پھر اسی کہیے کہ جناب ہم جناب مسلمان ہیں اور ہم سپر پاور ہیں اور جناب ہمارے پاس بڑا ایٹم بم ہے۔ میں کہا ایٹم بم دی لوڑ نہیں، غیرت دی لوڑ ہے۔ ایٹم بم دی لوڑ نہیں، غیرت دی لوڑ ہے نا بھائی۔ اگر غیرت رتی برابر بھی ہوندی نا، رتی برابر بھی ہوندی تو آج کوئی نہ کوئی تے فلسطین اپنے ہوندا نا، یا فلسطین والے واسطے گل کرنے والے واسطے خلاف تو نہ ہوندا۔ اے تا او کمینے جڑے قرآن دی حفاظت گھر بیٹھے نہیں کر سکتے، نہ بیت المقدس دی حفاظت کتے کریں۔ ایتھے قرآن دی گل کریے تے جناب انہاں نوں تکلیف شروع ہو جاندی، اور جناب اے شروع ہو جاندے جناب انہاں دی پابندیاں لان۔ میں کہ یار پابندیاں تے بلال تے بھی بڑیاں سن، ہاں جی پابندی سی نا کہ تو احد نہیں کہنا، احد نہیں کہنا، وہ پابندیاں توڑ کے بلال کعبے دی چھت تے چڑھیا۔ اے تے سانوں اصول پتہ کہ پابندیاں توڑنیاں پینیاں، کدی پلیٹ وچ رکھ کے تے کوئی شے نہیں لبھی، اے پابندیاں توڑنیاں پینیاں، بھاویں پٹ کھا کے توڑنیاں پون تے بھاویں فاروق اعظم اگوں تلوار چک کے جناب حرم میں کعبہ جا کے گانا پوے۔ ہے کسے نوں جرت اپنے بچے نوں یتیم کرن دی تے آوے عمر دا مقابلہ، ہے کسے نوں بیوی نوں جناب بیوہ کران دا شوق تا آوے عمر دے مقابلے، ہے جی ہے کسے نوں اپنی جان نال پیار نہیں تا آوے عمر دے مقابلے۔ اسلام دا ایک اپنا مزاج ہے تے اسلام حاکم بن کے آیا، محکوم بن کے نہیں آیا۔ ایک گل طے ہے قیامت تک اسلام حاکم بن کے آیا۔ اسلام دی حاکمیت دی ہور کی دلیل دئیے کہ غزہ وچ ٹنا دے ٹن برود مار دیتے گئے، ہیروشیما اور ناگاساکی تو زیادہ برود مار دیتے گئے، لیکن اسلام دی حاکمیت دا اس تو زیادہ تصور کی دی ہے کہ دودھ پیندا بچہ بھی یہ نہیں کہتا کہ میں محمد عربی دا دامن چھوڑ کے تواڈے کول آنا، اور کہندا میں کٹ تو سکدا پر محمد عربی دے کلمے نال بے وفائی نہیں کر سکدا۔ اس تو بڑی اسلام دی حاکمیت کی دی ہے۔ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ حضرت بلال حبشی نے پڑھی سی نا حضور دی نات ارا برا کنک کرا کرائی کری منت درا، اس دا ترجمہ حضرت حسان نے کی عربی زبان ہے جزل مکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل۔ یا رسول اللہ قیامت تک جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں جڑیاں عقل تو ورا ہون گیاں، جڑیاں دستور اور منشور تو ورا ہون گیاں، یا رسول اللہ کسے نو پیش نہیں کیتا جائے گا، تہاڈی برکت نہ تہاڈے غلاماں نو پیش کیتا جائے گا۔ ہن قیامت تک جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں تے کسے نو پیش نہیں کیتا جائے گا، تہاڈی برکت نہ تہاڈے غلاماں نو ہی پیش کیتا جائے گا۔ بھائی ہاتھ وچ کوئی شے نہ ہوئے، فیڈر بھی پین واسطے نہ ہون تے کوئی بھی حضور دا دامن چھڈن نوں تیار نہیں۔ اتنا کلتر ساڈے ہاتھ جو ہوے نا تے ساری دنیا کلمہ پڑھ لوے، جتنا برود
اسرائیل نے برسایا نا فلسطین تے اتنا پوری دنیا تے اسی برسائیے تے سارے کلمہ پڑھ لیں سارے اپنے اپنے مذہب چھڑ جان لیکن ارا برا کن کرا کرائی کری منت درا کٹ جان گے مر جان گے بچے ہون گے خواتین ہون گیاں ماما دے رحم اندر کٹ جان گے لیکن حضور نال بے وفائی نہیں کرن گے اے اسلام دی حقانیت ہے ہاں اور سانو پہندی رہ گئی اس وقت تک میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت جو تو جناب اس وقت بڑی تعداد چھوڑ گے لیکن انہوں نے جناب اس طرح کفر غالب آ جائے گا جس طرح جناب بھیڑ اور بکریاں دے ریوڑ ہوتے غالب آ جاندہ ہے جناب مالک صحابہ نے پوچھا یا رسول اللہ سی تعداد تھوڑے ہوں گے حضور نے فرمایا نہیں تسی تعداد اتنے بڑے زیادہ ہو گے انہوں نے کہا حضور پھر کی کر لے گی فرمایا میری امت بے اینا کرنا شروع ہو جائے گی میری امت کھیتی باڑی شروع کر دے گی حضور واپس طاقت رہن کا کی طریقہ میرے آقا مولا نے فرمایا جدو میری امت جہاد وال چل گئی آج بھی مختصر جا تعارف ہے مختصر جا اے جناب کہنے کہ جی جنگ کس طرح بند ہوئے گی میں کہو ڈبہ ساڑھے حوالے کرو اور ڈبہ ساڑھے حوالے کرو تے سویرے اسی پیغام جاری کر دیں اسی امداد پہ اس دے قائل نہیں ہیں کہ اسپرو دیاں گوڑیاں دیتیاں جان تے جناب ہاں یہ ضرورت ہے یہ ضروری ہیں زندگی واسطے جین واسطے اسی امداد اس دے قائل ہیں جڑی صدیق اکبر نے جناب حضرت خالد بن ولید کو بھیجی اسی اس امداد دے قائل ہیں اس نے اسپرو دیاں گوڑیاں دے ہوگے جناب روٹی دے جناب نان دے ہوگے شاپر دے ہوگے اور پھر کل آگے بمباری کرے اے امداد نہیں امداد تا حضرت جناب سیدنا صدیق اکبر نے حضرت خالد بن ولید تو بھیجی انہوں نے کہا جناب میں مدد چاہیے میں یمامہ جا رہا ہوں حضرت جناب سیدنا صدیق اکبر نے 4 بندے بھیجے اور جناب نالے خط بھیج دیتا حضرت خالد بن ولید نے پوچھا انہوں نے فرمایا کدھر آئے ہو انہوں نے کہا جی امداد آئیے تہاڈی امک آئیے کیڑی عسکری امداد آئی عسکری امداد آپ نے فرمایا کتھے انہوں نے کہا تسی دستہ اول ہو پیچھے والی امداد انہوں نے کہا خط کھول کے پڑھو حضرت خالد بن ولید نے جب خط کھول کے پڑھا حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا میں 4 اسلام دے شہر تہاڈے کو بھیج رہا ہوں حضرت قاقہ حضرت درار حضرت مسنہ حضرت شرحبیل فرمایا میں 4 بھیج رہا ہوں کلا کلا 1000 دے مقابلے جائے رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک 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 پھر حضرت خالد بن ولید نے انہوں نے ٹیسٹ بھی کیتا کہ کلا کلا 1000 دے مقابلے کنے حضرت خالد بن ولید نے پھر حضرت فاروق اعظم دے زمانے جنگ اجنادین اور اجنادین دو میں پڑھتے ہیں ٹھیک ہے بات جو غلطی نہ کرتے پھر بات ہاں جی جنگ اجنادین حضرت خالد بن ولید نے 60,000 دے مقابلے 60 بندے کٹ لے اور سارا دن رومیاں نہ جنگ کرتے رہے کوئی بھی شہید نہ آیا بلکہ انہوں نے بندے مار کے واپس آ گئے حالانکہ 50,000 کا لشکر مسلمانوں کو موجود سی لیکن حضرت خالد بن ولید 60 بندے نہ 60,000 کا مقابلہ کرتے رہے اور جب کرتے رہے شام میں جناب واپس آ گئے صحیح و سلامت ایک سپاہی نے حضرت فاروق اعظم نے شکایت لا دی انہوں نے کہا خالد نے کی تھا 60 بندے نہ 60,000 کے نال مقابلہ کرتا رہا سارا لشکر سارا دن جناب اتنے بیٹھا رہا سائڈ تے ہو کے اے کی کیتا حضرت فاروق اعظم نے خط لکھ دیتا حضرت جناب خالد بن ولید فرمایا خالد ہے تو کی کیتا 60,000 کے مقابلے 60 بندے لے گیا اے تو کی کیتا اے جناب کی کیتا حضرت خالد بن ولید نے جواب لے دیتا فرمایا امیر المومنین قرآن کہتا کم من فیعۃ قلیلۃ غلبت فیعۃ کثیرۃ باذن اللہ ایک قوم کے 1000 کے مقابلے فتح دے گا میں ویکھنا سی وہ قرآن ساڈے بارے کہندا یا کسی اور دے بارے کہندا لبیک یا رسول اللہ لبیک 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 بات کہنا قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جاں باز ہے یا حیدر کر رہا ہاں اس کے درمیان کوئی گل نہیں آج اسلام معذرت خانہ نہیں ہو سکتا اور بھائی نے میں دسو ایتھے تے جناب ہے ساڑھے کو ایک یہودوں نصارہ دے ایجنٹ ہیں نا انہوں نے کی پتے ہوئے اقبال کہتا سرور جو حق و باطل کے کارزار میں ہے سرور جو حق و باطل کے کارزار میں ہے تو حرف و ضرب سے بیگانہ ہو تو کیا کہیے مقام فقر کتنا بلند ہے شاہی سے روش کسی کی گدایا نہ ہو تو کیا کہیے بیان میں نقطہ توحید آ تو سکتا ہے تیرے دماغ میں بتخانہ ہو تو کیا کہیے اقبال کہنا اے جناب جڑا نا مزہ انہوں کی پتا ہوئے انہوں کی پتا ہوئے جڑا جناب
जिन्हां दा दिल और जनाब जिन्हां दे जनाब रक्स सरूर दियां जनाब महफिल इन्हां नूं की पता होवे कि इस्लाम एक अपनी पावर भी रखदा भाई ये पावर नहीं तो होर की है बगैर असले तो बगैर रोटी तो आज साल होने वाला जंग उन्हां ते मुसल्लत है और जनाब शहीद भी हो रहे हैं बच्चे भी बुढ़े भी जवान भी बिला तफरीक खवातीन भी सब शहीद हो रहे हैं कोई एक भी तुहानूं रोंदे होए नजर आया इस मसले कि असी मारे गए सानू इन्हां मरवा दिता किसी एक ने क्या अपने हमास वाले नूं किसी ने क्या कहा तुसां की कीता सानू मरवा दिता इत्थे तो जनाब जरा कोई गल आ जाए तो जनाब 2 दिन भुख आ जाए तो जी इस्लाम की दिंदा मैं कह नहीं इस्लाम बंदे चुन के लैंदा उन्हें जो 14वीं सदी भी बंदे चुने ना तो बाकी उन्हें चुन के लै उन्हें होर कोई नहीं चुने उन्हें वही चुने जिहड़े जनाब इस हाल में भी सब्र और शुक्र के नाल अल्लाह दी हम्दो सना बयान कर रहे हैं और हुजूर दी नाता पढ़ रहे हैं इस हाल च भी इस्लाम बंदे खड़का के लैंदा कोई गल नहीं जो उन्हां दा इम्तिहान आ रहा तो ये सदा इम्तिहान नहीं रहंदे जे सदा एक वेड़ा नहीं रहता तो उन्हां दा भी सदा इम्तिहान नहीं रहना निकल कर सहरा से जिसने रूमा की सल्तनत को उलट दिया था सुना है कुर्सियों से मैंने कि वो शेर फिर होशियार होगा ये नहीं सदा कि उन्हां दा गज़ा वालियां दा इम्तिहान रहना ये तो अल्लाह दी तदबीरां कि वो सानू सारियां नू साडे जेहड़े असीं कलमा गो है ना जेहड़े मुंह नाल कह रहे हैं जनाब उत्ते सारे जनाब समेत मेरे कायदे मिलत इस्लामिया ना सारे मैं अपनी समेत गल कर रहा असीं दावे करते फिर रहे हैं कि साडा सारियां दा इम्तिहान है उन्हां दा नहीं वो तो दे रहे हैं उन्हां दा की ये तो साडा इम्तिहान है कि असीं उन्हां वास्ते की कर रहे हैं और जनाब असीं की करना इस्लाम अपनी पावर रखता की करता भाई और बंदे खड़का के लैंदा जे उन्हें बैतुल मुकद्दस की इबादत वास्ते बंदे लैन गज़ाले तो वो खड़का रहा पूरा भाई उन्होंने इम्तिहान ले रहा और जनाब उन्होंने कर रहा सारा कुछ कर रहा लेकिन इस्लाम जदों जनाब आंदा ना अपनी आई थे और जनाब होता तब इस्लाम के आखिरी बेड़ा आ गया हलाकू खान 1.5 लाख फौज लैके आ गया मैं इस वक्त PTV तो लैके थले आखिर तक एक गल्लां सुनाउण दा कायल हां एक गल्लां इस्लाम इस वास्ते कि इकबाल कहता ये हिकमत मलकूती ये इल्म लाहौती तेरे हरम के दर्द का दरमा नहीं तो कुछ भी नहीं ये नीम शबी ये मुराकबे ये सुरूर तेरी खुदी के निगहबान नहीं तो कुछ भी नहीं खिरद ने कह भी दिया ला इलाह तो क्या हासिल दिलो निगाह मुसलमान नहीं तो कुछ भी नहीं अब मैं इस वास्ते एक गल्लां का करन दा कायल हां कि इस वक्त उम्मत नूं दलेरी दी गल्लां सुनाइयां जा और एक दलेरी आ जावे एक समझ आ जावे गल समझ आने की देर है मैनू दसो हुजूर दे गुलाम गोलियां के नच के नहीं गए निहत्ते होके नच के नहीं गए एक गल समझ आने वाली गल है ना बम बरस रहे हैं हुजूर की नाता पढ़ रहे हैं गज़ाल है इतनी की बात है ना गल समझ आने दे रहे फिर मौत की हैसियत है फिर मौत की हैसियत है फिर तो मौत नूं बंदा लभदा फिरदा तू है किथे एक गल समझ आने की गल है बरके खान के मुकाबले इकबाल कहता है यहाँ फितना तातार के अफसाने से काबे को पासबां मिल गए सनम खाने से बरके खान मुसलमान हो गया 25,000 का लश्कर और उधर जनाब हलाकू खान 1.5 लाख का लश्कर ऐने जालूत के मकाम क्या है ना कुरान च फलम्मा फसल तालूत बिल जुनूद क़ाल इन्नल्लाह मुब्तलीकुम बिनहार ये सारा वाक़या है ऐने जालूत के मकाम पे जनाब हलाकू खान 1.5 लाख का लश्कर लेके आ गया और बरके खान मुसलमानों का 25,000 का लश्कर और जदों जंग जनाब रूस से आई ना तो मुसलमानों के दाएं जाने तो जदों प्रेशर बढ़िया तो मुसलमान पीछे हटने शुरू होए तो बरके खान ने जदों दाएं देखा कि अगरों भी फौजा जनाब कमजोर हो रही हैं शहीद हो रही हैं शिकस्त खा रही हैं जदों उसने दाएं जाने बाएं जाने दोवें देखा फौजा सिमट रही हैं 25,000 का 1.5 लाख का मुकाबला और जदों ने पीछे देखा तो उसका जड़ा जाती बॉडी गार्ड का दस्ता सी 300 बंदे तो वो भी जंग तो निकल के पीछे हो गया तो उन्हें खड़े होके क्या उन्हें कहा आ इस्लाम ऐने जालून दी पहाड़ियां तो उन्हें कहा आज तो बाद तेरा नाम है वो कौन होएगा आज तो इस्लाम में खत्म हो जाएगा हुण हलाकू खान दी फौजा के चढ़ जाणगियां सख्त सर्दी सी दरिया जमे हुए सी उन्हें कहा इस तो बाद मुसलमान दा जनाब खिलाफत दा भी ताराज हो गया खलीफा भी जनाब उन्हें जनाब मिटा देता बगदाद की सल्तनत भी ताराज कर देती सब कुछ मिट गया हुण तो इस्लाम का नाम लैने वाला कोई नहीं होएगा इतनी देर वो सोच रहा थे जनाब उस जड़ा जाती दस्ता सी ना हट के लश्कर तो पीछे चला गया जब पीछे गया तो उन्होंने पहाड़ तो पिछू घूम के ना 1.5 लाख तो 300 बंदे ने पिछू हमला किया 1.5 लाख होते जब हमला किया ना तो हलाकू खान की फौज समझ नहीं आया भी पिछू 3,000 बंदा आया 300 आया 3 लाख आया वो फौज अगर नसी के अगे दरिया जमे होया सी और सारी फौज दरिया उत्ते चली ते जनाब अल्लाह के हुक्म नाल जमया होया दरिया भी चल पिया उधरों जब बरके खान ने मंजर देखा ना कि 300 बंदे 1.5 लाख को लाई कर देन तो उन्हें क्या एक गल विच हो